جنہ سی آپ چنگے ہوندے نا کسے مودی سور کتے دا آکری بندا سی او دی قوم ہندگانا موتر پین حالات گند کھانا لگا کی حق بندا سی میرے رسول اللہ سرور عالم صلی اللہ علیہ وسلم دے بارے زبان درازی کرتا کسے دا حق ہے سی اسی آپ ہی نکمے ہیں آپ ہی نکمے ہیں ساڑھے اندر ایمان ہی کوئی وہ ویکھ دے نے پتہ ہے مسلمانوں نے مسیطہ خالی نے جو مرضی مسلمانوں نے نبی دے خلاف بولی ہو انہوں نے کی کرنا ہے ساڑھے اندر غیرت ہوندی سلطان صلاح الدین ایوبی جیسی کتے نا مودی سور گانا موتر پین والا تے گند کھانا والا کی حق بندا سی فراس کتے دا کی حق بندا سی میرے رسول اللہ سرور عالم صلی اللہ علیہ وسلم دے خلاف بول لے اس واسطے ہوش دے نہ کھن لو جاگو انہاں دیاں چیزاں نال بائی کاٹ کرو کھاں اس دوسرے دن سٹ نہ ہو جاندے پھر کہنا ہیں پاکستانی شاید سانو پسند نہیں باہر دیا وجہ سانا یہ امپورٹڈ ہے بیجبہ میں گندگی پیک ہو گیا صبح ساڑی قوم لین لگی نے بیگ دے جڑی آیا پرانی شاید راتی ٹی وی دے خبر دیکھی ذرا دے میں 2 بمبر ہیں پاکستان دے شیاں کھا ہیں اس واسطے کوئی کافر مرے منافق مرے گستاخ رسول مرے ساڈا انہاں کوئی تعلق نہیں اتھا ایک کوئی سبق پڑھے ایسی قہر دی ہوا تو چلا ربا کوئی دین دا گستاخ صبح مرے تے کوئی شام مرے میلا لگا رہے قبرستان چلو گور کون دے کوئی 4 پیسے بنے نہیں صحیح نا